محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. میرے آقا امام الانبیاء سید الانبیاء دے غلام عرض کرنا اللہ فرماندا میرا محمد میرا رسول ہے محمد الرسول اللہ محمد اللہ دے رسول نے والذین معه تے جڑا انہاں دے نال معہودی ضمیر ہودی ضمیر تمام مفسرین دا اتفاق اس تو مراد اے جڑا ہر ویلے نبی دے نال کون ہے ابو بکر صدیق ہے جڑا گھر وچ وی نال ہے بازار وچ وی نال ہے مسجد وچ وی نال ہے سفر وچ وی نال ہے حضر وچ وی نال ہے بازار وچ وی نال ہے جڑا ہر موقع تے نبی دے نال ہے وہی ابو بکر صدیق ہے. پھر قرآن فرماندا شداء علی الکفار جڑا جناب والا تو جاوے کون ہے جڑا کافراں تے سختی پہ کرنا فرمایا او اوے جدے سائے تو بھی شیطان نسدا ہے او نبی دا یار عمر ہے. تیجا فرمایا رحماء بینہم اس تو مراد کوئی عام بندہ نہیں اس تو مراد جناب والا میرے نبی دے یار حضرت عثمان غنی نے اگے فرمایا تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اے جڑیاں شانہ رب دا قرآن بیان پہ فرماندا ہے اے کسے عام بندے دیاں نہیں اے تاجدار حل عطا مولا مشکل کشا شیر خدا سنیاں دا پیر سونے نبی دا ویر جدا نام علی المرتضی ہے جڑا زہرہ دے گھر والا ہے حسنین کریمین دا بابا ہے. اچھی وار نہ بولو ذرا سبحان اللہ تو جو ہے نہیں آزم بڑی گل کردہ فرمایا ہے منکر وجدے دل دے اندر تے نئی عشق صدیق ولی دا او بھی جانے ایمان تو خالی جڑا دشمن عمر جریدہ جنت وچیو مولنا جاسی نئی پیار عثمان غنی دا آزمیو بھی وڈا کافر جڑا نئی حبدار علی دا. الحمدللہ علی آلے بھی سننی ابو بکر آلے بھی سننی